ہن امی نوں جا کے خوشخبری دینے آں کہ مبارک ہووے امی، مبارک ہووے، مبارک۔ الحمدللہ جی، کھانا شانا اسی کھا لیا تے ہن جی چڑھن لگے اتے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک ہے۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ تے سب توں پہلے جی موسم جیہڑا نا ادھر ہی بارش والا ہویا پیا وا تے ٹھنڈی ہوا چلن ڈئی ہے۔ تے ہن نا پوڑی لگا لئی ہے تے اپر چھت جیہڑی ہے نا اوہ لپنی، کیونکہ نا بارش پئی ہے نا تے اوہدی وجہ توں دیوار تھوڑی جیہی نا سیلابی جیہی ہو گئی۔ 2 سال ہو گئے سمجھو کہ نا اس طرح لپائی اسی نہیں کیتی ہیگی تے ہن تریڑاں وی آئیاں ہوئیاں وا تے لپائی ساری کھری پئی، دیوار خراب ہوئی پئی ہے۔ ہن جدوں لپائی ہوئے گی نا تے فیر ایہہ کمرہ جیہڑا نا سیٹ ہوئے گا تے بارش دا پانی اندر نہیں آئے گا۔ ایہہ دنے جا کے ساری رات چھکی نے۔ لے، شام ٹائم تاں آپاں کم بند کیتا، توں مینوں دسیا نہیں وی پیپ باہر ہے۔ اللہ دے بندیا، شکر اللہ دا ادا کریے کہ اپنا کسے پیپ چوری نہیں کیتا۔ السلام علیکم میری یوٹیوب فیملی۔ بندہ توں وی سائیں تے میں وی سائیں، اکو جے۔ لو جی، کل راتی بارش ہو گئی سی جی واہوا ساری، تسی دیکھ رہے ہونے۔ کل وی ہوئی ہے تے ہن جی الحمدللہ سیڑھی اسی لے آئے آں پھٹیاں آلی دکان توں کرائے تے، تے ہن ایہہ لا دتی ہے تے انشاءاللہ تعالیٰ ہن اسی لپائی شروع کراں گے چھت نوں۔ تے اللہ دی رحمت، شکر الحمدللہ کہ جی اسمان تے بدل جیہڑے پھٹ گئے تے ہن جیہڑا امید ہے کہ بارش نہیں ہوندی۔ اوہو، ماشاءاللہ جی، ادھر تھوڑی تھوڑی دھپ وی نکلی ہوئی ہے۔ واہ بھئی واہ۔ امی کہہ رہی دعائیں منگ منگ کے دھپ منگی اللہ توں۔ ہاں، بس نکلی کھڑی۔ ہاں جی، ہاں جی۔ الحمدللہ جی، گھانی ساڈی تیار ہو گئی، یعنی کہ تیار ہی سی، گوہا چک کے وچ پایا۔ اللہ دی بندی امی، موٹر کہیا سی تسی چلائی نہیں۔ ہاں۔ اینی چر دا مکیا ہویا تے تہانوں ہن یاد آیا ہے۔ ہاں۔ پتلا کر کے لانا، اینا پتلا بتھیرا۔ الحمدللہ جی، آخر کار پوڑی تے چڑھ کے جی اسی ہن چھت دی صفائی کرن لگے آں۔ ہاں جی، روڑ شوڑ اتے کافی پئے ہونے، انہاں نے گھر بنایا، روڑی اتے کافی پئی ہونی۔ پر انہاں نے جدوں گھر بنایا نا، اودوں سارے پتھر جو نک سک سی اتے نہ سٹی رکھی ہے۔ ہاں، تے میں جی ہن لین چلیا ددھ۔ کنی مٹی اتے۔ ایہہ صاف ہوئے گی تے فیر لپائی وی سوہنی ہوئے گی۔ چیر کنے آیا پینا ہے صفدر، ایہہ دیکھ، ایہہ جیہڑے آپاں بالے دتے نا صفدر، آہ چھت ویکھ کداں چیری پئی۔ ہو جاندی۔ ایہہ دیکھو جی، ہن ایہہ بارش آ جاندی تے پانی اپنے آپ تھلے چلا جانا سی۔ ہتھاں نال چا۔ اللہ دا شکر ہے کہ بارش ہلکی پھلکی ہوئی ہے، زیادہ نہیں ہوئی۔ ماشاءاللہ جی، ہن اسی لپائی جیہڑی ہے جی شروع کر دتی آ، کیونکہ اس مٹی دی جیہڑی لپائی ہے نا، ایہہ ہن جیہڑی چھت اسی لپی ہوئی نا، اسے مٹی دی لپی ہوئی۔ تے 2 سال ہو گئے ہے، صرف آہ ساڈے بالے ٹٹے سی تے اوہدی وجہ توں سانوں آہ لپائی کرنی پے رہی ہے، نہیں تے سانوں لپائی دی ضرورت نہیں سی تے اجے وی چل سکدی سی۔ تے ہن ایہہ لپائی کر دیاں گے، 2 سال ساڈے فیر لنگھ جان گے، 2-3 سال۔ ہاں، آہ بنیریاں دے اتے چیر چور آ نا، ایہہ وی لکاندے جانا آپاں۔ دیوار جی جیہڑی ساڈی آ، تہانوں پتہ ہے کہ خراب سی ایتھوں، تے اسی ایتھوں وی لپائی کروا رہے آں تاکہ، کیونکہ بارشاں دی وجہ توں کھڈے پئے سی چھوٹے چھوٹے۔ ایہہ ہن دیوار سائیڈ توں لپی جائے گی تاکہ چلو بارش ہوئے گی نا، کیونکہ سنگل it the دیوار ہے، اوہ اتے اتے کچی آ، تھلے پکی ہے، تے اس پکی دے اتے اسی کچی اٹ رکھی سی، جیہڑی وجہ توں ایہہ خراب ہوئی ہے۔ آہ پلر دے اتے نا، آہ بھیڑا جیہا لگن ڈیا، پہلے پھیریں گے نا اتے۔ اچھا، اینج کر کے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ دیکھو جی، چھت لپائی ہو گئی ہے تے کنی پیاری ہو گئی، یقین کر جو چمک رہی ہے۔ اتے بندہ، میں کہنا کہ کھانا بیٹھ کے کھا سکدا پونجے۔ تے بڑی سوہنی ہو گئی جی، کیونکہ ہن ادھروں اسی اچی کر دتی ہے تے ادھروں نیویں ہے، تے پانی دا قطرہ وی آئے گا نا، سدھا اینج پرنالے دے تھلے۔ تے ہن جی اسی ایہہ لپائی کرنی ہے، ایہہ جیہڑی کلر والی سیلابے والی مٹی ہے نا، اینوں جھاڑاں گے، جھاڑ کے فیر ایتھے لپائی کراں گے۔ تے فیر ایہہ ساڈے چھپرے دی واری آ جانی، کیونکہ چھپرے دی لپائی جدوں بنایا سی اودوں ہی اینوں لپیا سی، اس توں بعد نہیں لپیا، توڑی تھلوں نکلی آئی ہے، دیکھو تسی۔ لو جی پوڑی سر، ہن میں لواں، میری واری آ گئی، تسی تاں لہہ گئے۔ او خیر، آہ سیمنٹ وی توڑ دتا ای، ایتھوں ہی لپائی کرنا پینا۔ لواں تھلے؟ ہاں، ایتھوں لاہ تھلے۔ لاہ لو، لاہ لو۔ فل لاہ لو، لاہ لو، کدے لاہ لو، لاہ لو، خراب ہو جانے جی۔ اندر رکھ دیو۔ لو جی، پھل وی اسی لاہ دتے آ۔ الحمدللہ جی، کھانا شانا اسی کھا لیا تے ہن جی چڑھن لگے اتے، اتلی دیوار چھت لپائی کرنی تے او سائیڈ والی دیوار۔ صفدر، برش لے آواں تاراں والا؟ تاراں والا برش کی کردے؟ آیا جھاڑنی نہیں دیوار کلر، ہیں؟ کانڈی مار لینی۔ کانڈی نال، چلو کانڈی مار کے ویکھ لا، کیونکہ دوبارہ نہ سیلابا لگ جائے۔ نہیں، نہیں۔ نہیں لگدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں، اس طرح کر کے نا کلر ایہہ تھلے تک ہی آ، تاکہ ایہہ ہنے لاہ دتا نا تے ایہہ تھلے نہیں جائے گا۔ جے ایداں ہی رہ گیا تے فیر ایہہ ساری دیوار نوں لگ جانا۔ صفدر، مینوں آ گیا بھائی the phone, تے اوہ مینوں کہہ رہیا کہ رینچ لے کے آ جا ایتھے، جتھوں ٹوٹیاں توں پانی بھری دا سی۔ میں کہیا ٹوٹیاں اوہ خراب ہوئیاں، تے بھائی ٹوٹیاں لے کے آیا، تے اسی اوہ ٹوٹیاں صحیح کر کے آئے بدل کے۔ ہیں؟ رینچ پتہ نہیں کتھے رکھ دتا، کتھے پیا؟ آ پیا۔ اتھوں جی پانی بھردے آ لوک تے ٹوٹیاں خراب ہوئیاں پئیاں۔ تے اج ہی میں بھائی نوں کہیا سی کہ یار اوہ ٹوٹیاں خراب ہوئیاں تے بدل دئیے، تے بھائی لے کے ہی آ گئے۔ آہ رنگ لگا پیا باہر۔ لو جی، آہ ٹوٹی اک نویں لے آندی آ، میرے خیال خراب ہوئی پئی سی، لگ گئی۔ اوہ کھل گئی سی، کھل گئی سی۔ اچھا، اچھا۔ کیونکہ اک جی اس توں جیہڑی پہلیاں ٹوٹیاں لگیاں ہوئیاں سی نا، ایہناں توں پہلے اوہ بھائی نے چینج کیتیاں سی، تے آہ فیر کسے ہور اللہ دے نیک بندے نے کیتیاں، تے اس توں بعد کسے نے کیتی نہیں، ایہہ خراب ہوئی پئی سی۔ تے فیر صبح ہی میری بھائی نال گل ہوئی ہے، تے بھائی لے کے وی آ گئے۔ آہ دھاگا وی اوتھوں ہی لے آندا کہ گھروں؟ کھل نہیں رہی۔ تھلے آؤ، میں ایہنوں نہیں، نہیں، ایہہ تے کم ہی نہیں کر رہی۔ مقدس، ٹوٹیاں ٹھیک کر آئے آں اسی، میں تے بھائی۔ تے اس توں بہتر ہے کہ کوئی اتھے رش پوے، میں جا کے پانی لے آواں، ٹھیک ہے؟ اگے آپاں ایہی بھلے رہندے سی کہ پانی بند ہے، پانی بند ہے، پانی بند ہے۔ ہاں جی۔ چلو جی، ٹوٹیاں صحیح کران توں بعد پہلا پانی ہے جیہڑا میں بھر رہیا، کیونکہ اگے میں وی ایہی سمجھدا سی کہ ٹوٹیاں دا پانی بند ہویا ہے، لیکن ایہہ نہیں سی پتہ کہ ٹوٹیاں خراب ہو گئیاں۔ چلو شکر الحمدللہ، عوام وی ہن بھرے گی۔ اگے سارے ہی ہٹ جاندے سی کہ ٹوٹیاں دا پانی بند ہیگا۔ خراب ٹوٹیاں سی، آہ رکھ دتیاں، چلو کوئی کچرے کچرے والا لے جائے گا۔ الحمدللہ جی، پانی بھر کے تے میں آ گیا، تے ہن جی چائے the time ہو گیا۔ میں کہیا مستریاں واسطے بنا لئیے، تے نال گھٹ اک اسی وی کر پی لواں گے، چسکی لا لواں گے۔ تے پتی چینی میں پا دتی ہے۔ کنا کو رہ گیا چھپرا؟ چائے دے بننے تک ہو جائے گا صفدر؟ چائے بن رہی ہے، میں کہیا اونی دیر چ ہو جائے گا۔ چلو ٹھیک ہو گیا۔ صفدر، چائے آ گئی آ۔ لو جی، چائے میں پھڑا دتی اتے ہی۔ مستری صاحب کہندے نیں کہ سانوں اتے ہی دے دے چاہ۔ پی لا، پی لا ہن چھیتی چھیتی، فیر ٹھنڈی ہو جانی، کوئی فائدہ نہیں۔ دال چینی لاچی مار کے بنائی ہے۔ تے آ جی اینی کو میں بچی، میں پی لئی، اینی کو مقدس لے رہی ہے ادھر۔ اکو جیہی ہو گیا۔ ہاں جی۔ ہن ایہہ نہ سوچ کہ عمران نے زیادہ لے لئی ہے۔ نہیں۔ فیر کی ہے؟ اج اسی آ تار وی بنھنی ہیگی کپڑیاں والی۔ واہ جی واہ، چاہ تے انج پی رہے ہو کہ جیویں بندہ کنک وڈھ کے چاہ پی رہیا ہوندا ہے۔ ہیں؟ کنا کو ہو گیا؟ پرلا حصہ ہو گیا؟ ہیں؟ گڈ ہو گیا۔ پچھوں وی ماشاءاللہ زبردست ہو گیا۔ میں تاں اللہ پاک دا ایہی شکر ادا کرنا کہ سوہنے رب نے دھپ کڈھ دتی تے چلو ساڈی چھت لپی گئی، نہیں تاں جیویں چھت چیری ہوئی سی نا، تے چھت چون لگ جانی سی۔ ماشاءاللہ جی، ایہہ چھت وی بڑی سوہنی لپائی ہو رہی ہے۔ تے ڈھال وی اسی جی ایہدی ادھرلی سائیڈ تے رکھی، کیونکہ پرنالے اودھر نیں، ایہہ ایتھوں پانی بارش دا جائے گا۔ اک دو پرنالے لائے اسی، اک ایہہ لگیا ہویا ہے تے اک آہ لگیا ہویا ہے۔ ماشاءاللہ، پاکستان زندہ باد۔ جھنڈا دیکھو کتنا ہوا نال لہرا رہیا ہے۔ ایہہ ساڈے گھر the view ہے جی۔ اوہ امی لگے درخت دے نال کوئی کپڑا چنڈی جا رہے۔ Very good. سبزی دی تیاری ہو رہی ہے؟ ہاں جی، میں کہیا سبزی دی بسم اللہ کریے، ٹائم نال ہانڈی بنا لئیے۔ ہاں، ایہہ وی بہت اچھی گل ہے۔ نالے میری ہیگی فیورٹ سبزی ہے۔ جنت میں کہیا سو رہی ہے تے اوہنوں کدی وی تے چھڈنا نہیں ہیگا، کیونکہ ڈر جاندی ہے۔ ہاں، بچے ڈر جاندے۔ ویسے ستی ستی ایہہ کنا ڈردی ہیگی، اک دم اک واری انج جیویں تربکدی ہیگی، اوداں ڈر جاندی اک دم۔ ستی پئی کول بیٹھے تاں وی ڈر جاندی۔ اس لئی ہن کول ستی ہوئی، میں اونی دیر نال جیہڑی سبزی جیہڑی ہے کٹ کٹ کے تے بنا لینی۔ چلو شاباش، چھیتی کر لے فیر۔ ٹنڈیاں جی ساڈیاں 2 دن ہو گئے آئیاں پئیاں سی تے اج ساڈے پکان the time لگا۔ کیونکہ اج مقدس نے ہانڈی بنانی ہے، ایداں ہی ہے نا؟ ہاں جی۔ میں بناندی وی بڑا مزیدار ہے۔ بڑا مزیدار بناندی، واقعی۔ تعریف اوہ ہوندی ہے جیہڑا کوئی کرے۔ تعریف تے نہیں، ویسے مزیدار بندی نا، میری تے فیورٹ ہے سبزی۔ اچھا؟ Good. I like it. But don't like it. I like it, but I don't like it. آ گئے اور چھا گئے۔ کیوں جنت گل؟ او، انگڑائیاں لئی جا رہی ہے۔ الحمدللہ جی۔ گارا ساڈے کول بچ گیا، ایہدے وچ پا دتا ہن اسی پانی، کیونکہ میرے نال دا بیلی جیہڑا، اوہدی بانہہ تھک گئی اے، کیونکہ چھت لپنی سوکھی نہیں ہیگی۔ فیر میں کی سوچیا جی، جیہڑا ایہہ اسی سلیب بنائی نا، ایہدے سائیڈاں تے جی آہ لپائی کروا دتی اے پکی مٹی دی، تاکہ بارش اتوں آوے تے پرنالے دا پانی جیہڑا نا، ایہہ اٹاں دے تھلے نہ وڑ جاوے۔ ایہہ ہن اتوں ہی انج نا سلپ ہو کے پانی تھلے آ جائے گا۔ ہن اسی کی سوچیا جی، جیہڑی اے نا ایہہ مٹی تھلے تھلے ڈگی پئی، اینوں اکو جیہا کر دینے آں، تھوڑا تھلوں اتے کھچ کے نا، تاکہ پانی بارش دا مزید نہ چڑھے اتے۔ چھیتی چھیتی ہانڈی ہن بنا لا، ہیں؟ سارا سب کچھ دھو لئی؟ سب کچھ تیار۔ گڈ ہو گیا، توں چھا گئی ایں۔ میرے تہانوں پتہ ہی اے، ہر شے کول رکھ کے۔ اوہی کہہ رہیا، توں جیندی لکھ دی تے مری سوا لکھ دی۔ لکڑاں تینوں اینیاں ٹک دتیاں بتھیریاں۔ زبردست۔ میں کہ کڑاہی تینوں بھر دیاں۔ ہن دی ہانڈی بن جانی اے۔ صبح دا ناشتہ ہی بن جانا۔ سلنڈر دے وچ گیس جی اسی اس حساب نال بھرائی دی اے، تاکہ ایمرجنسی سانوں چائے شائے بنانی پوے، تاں کر کے سلنڈر اسی یوز کردے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مرچاں سبز پانیاں یا کالیاں؟ سبز مرچاں؟ کالیاں۔ تے ایہہ پیاز اس واسطے زیادہ پائی، میں کہیا ٹینڈیاں وا نا، تے فیر زیادہ سالن ساڈا ہی ہوندا، تے ایہدا زیادہ بن جائے گا تاکہ اپنا صبح شام دا وی ہوندا وی ہو جائے تے صبح شام دا کل دا ہو جائے۔ تے لال مرچ نہ پائیں؟ نہیں، لال نہیں۔ سبز تے کالی مرچ۔ کالی مرچ پانی۔ چلو۔ مقدس، میں نا تار جیہڑی نا ہن بنھ دئیے کپڑے کپڑیاں واسطے، اک بنھ دینے آں نا، اک فیر بنھ لواں گے، ٹھیک اے؟ چلو جی، ہن اینوں بنھ دینے آں تاکہ کپڑے شپڑے، امی وی روز کہندے آ، تے دیوار گلی سی جیہڑی وجہ توں اسی نہیں سی بنھی۔ ہن دیوار تقریباً سک گئی اے، تے بنھ دینے آں تاکہ کپڑے شپڑے جیہڑے نا ساڈے سکے رہن۔ روٹی پک گئی مقدس؟ روٹی پک گئی؟ چلو چھیتی چھیتی فیر بنا۔ تیار ہوئی تے گرم گرم کھاؤ۔ چلو، گڈ ہو گیا۔ بھکھ وی لگی کھڑی اے۔ بھکھ لگنی نہیں پاپے نوں؟ ماں کہندی اے جی کاکی نوں کہ تیرے پاپے نوں بھکھ لگی کھڑی اے۔ جنت گل دے پاپے نوں بھکھ لگنی اے، سارا دن بھج بھج کے ویسے ہی مت ماری جاندی۔ پاپا تیرے نوں بھکھ لگی پئی اے، بھکھ، بھکھ لگی پئی، بھکھ، بھکھ۔ ہاں، دادی پوتی دیکھو بیٹھے۔ جی اسی ہن بنھ لئی اے جی تار، ایندے نال بنھنی، ایندے نال۔ پہلے ایس نال بنھنے آں تے فیر اودوں اس کلمپ نال بنھاں گے۔ پلاس میں آ رکھیا پہلے ہی لیا کے۔ بول اینوں۔ الحمدللہ جی، تار ساڈی لگ گئی۔ امی روز کہندے سی کپڑے پانے آ، کیونکہ امی تہانوں پتہ چھوٹے چھوٹے کپڑے بہتے ہوندے آ، تے کدی کتے پاندے سی، کدی کتے۔ ہن امی نوں جا کے خوشخبری دینے آں کہ امی جان تار لگ گئی۔ مبارک ہووے امی، مبارک ہووے، مبارک۔ تار لگ گئی تہاڈی، ہن بھاویں جنے مرضی اتے کپڑے پاؤ دھو کے۔ اک لگ گئی، دوجی انشاءاللہ سویرے لا دیاں گے۔ ٹھیک اے؟ اک جنت دی وی لانی چھوٹی جیہی۔ اوہ کمرے چ فیر لا لینے آں جنت گل دی۔ ٹھیک اے۔ ہیں؟ الحمدللہ جی، ہانڈی میری تیار ہو گئی اے۔ تے جدوں دی میری جنت گل پیدا ہوئی اے نا، اودوں دی میں اج پہلی واری یعنی کہ نا ہانڈی بنائی اے۔ تے اج توں جیہڑا میں چلھا جیہڑا مارنا شروع کر دینا وا، تے انشاءاللہ صبح دا ناشتے چ میں ہی ملیا کروں گی تہانوں۔ چلو جی ماشاءاللہ، چائے اتے رکھ لا تے نال ہی سالن پا تے روٹی دے، اوہ وی نال کھا لئیے۔ ٹھیک اے۔ کیونکہ جی اجے دن تھوڑا تھوڑا کھڑا، ویسے اذاناں مغرب دی ہو گئیاں، نماز وی ہو گئی، تے میں کہیا جی ہن ٹائم نال روٹی کھا لئیے۔ سالن پے گیا تے چاہ تاں بنا لا نا یار، نال میں کہیا تھوڑی جیہی چاہ نال ذائقہ اچھا ہو جائے گا۔ ہاں۔ لو جی، اسی ہن چائے رکھی ہوئی اے، سالن ساڈا پیا پیا ویسے ٹھنڈا ہو گیا۔ تے ایہہ ہن اللہ کرے چائے چھیتی چھیتی بن جاوے تاں بڑی گل اے، کیونکہ منہ چ ہن پانی آ رہیا، بھکھ وی اینی لگی ہوئی اے۔ او کدھر چلے او؟ آ جاؤ، کھانا پکیا پیا جے۔ امی، لگدا ماں ہتھ دھون جا رہی۔ مقدس، چائے تیری کچی اے۔ پک لین دے۔ مٹھا وی گھٹ اے، مٹھا وی پا لا تے تھوڑی جیہی ایویں پتی ماڑی کو پا لا ہور۔ مینوں چیک کرا رہی اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تہاڈے نوں چیک نہ کرواواں تے مزہ ہی نہیں آندا۔ ہاں؟ چاہ پین دا مزہ ہی نہیں آندا۔ کیوں؟ میں کہیا تہانوں چیک نہ کراواں چاہ تے مینوں چاہ پین دا مزہ ہی نہیں آندا۔ اللہ پاک سب نوں ایویں رکھے۔ آمین ثم آمین۔